بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نے وہ مسئلہ پہلے ہی حل کر چھڑے ہے۔ فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین۔ اللہ پاک فرماندے نے میرے محبوب پیغمبر اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، اے میرے نبی، اے میرے پیغمبر، اے میرے لاڈلے محبوبہ، اپنی زبان نبوت تو اپنی امت دے لوگاں نو اے مسئلہ دسو۔ سونیا کیناں نو سمجھانا ہے۔ فرمایا قل لازواجک، میرے پیغمبر اپنی بیویاں نو بھی اعلان کرو، اپنی بیویاں نو بھی تبلیغ کرو، انہاں نو نصیحت کرو۔ وبناتک، اپنی بیٹیاں نو نصیحت۔ کئی کہندے نے بیٹیاں جمع اس واسطے بولے ہے کیونکہ امت دیاں جڑیاں عورتاں ہوندیاں نے او نبیاں دیاں روحانی بیٹیاں ہوندیاں نے، لیکن اللہ نے مسئلہ حل کیتا ہے۔ فرمایا وبناتک، اپنی بیٹیاں نو بھی کہہ دیو، ونساء المؤمنین، میرے رب فرماندے نے مومنہ باقی عورتاں نو بھی اعلان فرما دیو، یعنی بیویاں نو بھی، بیٹیاں نو بھی، اور باقی مومن عورتاں نو بھی اعلان کر دیو تے کہنا کیے یدنین علیہن من جلابیبہن، وہ اپنے چہریاں نو ڈھک کے باہر نکلیا کرن، وہ پردے کیتا کرن، اپنے اوپر کپڑے لے کے باہر نکلیا کرن۔ یدنین علیہن من جلابیبہن، میرے رب نے مسئلہ حل فرما دیتا ہے۔ میرے پیغمبر دی امت نو اے بات سمجھا دیتی ہے۔ او لوگوں، میرے نبی نو میں اپنے پیغمبر نو 4 بیٹیاں دیتیاں نے، اور اے تیاں دینا پوت دینا میرے اللہ دے اختیار اندر ہے، اے کسے بندے دے اختیار سے نہیں ہے، اے بیٹیاں دا اختیار کسے ولی کول نہیں ہے، اے کسے نبی پیغمبر کول نہیں ہے، اے تیاں پتراں دا اختیار میرے اللہ کول ہے۔ اللہ دا قرآن عقیدہ سمجھا رہے ہیں۔ فرمایا للہ ملک السماوات والارض یہب لمن یشاء اناثا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ میرے رب اعلان فرما رہے ہیں لوگوں، ایک پوری کائنات دا بادشاہ میں اللہ ہاں۔ للہ ملک السماوات والارض، زمین و آسمان دا بادشاہ اللہ ہے، جنوں چاہے بیٹیاں دی دولت نال نواز دیندا ہے۔ یہب لمن یشاء اناثا، اللہ دے میں جنوں پسند کرنا تیاں دینا واں، میں بیٹیاں دینا واں، بیٹیاں دے خزانے میرے کول نے، میں بیٹیاں عطا کرن والا ہاں۔ میرے رب نے تذکرہ پہلے بیٹی دا کیتا ہے۔ فرمایا میں اپنی بادشاہت اندروں اگر کسے تے رحمت کرنا واں میں بیٹی عطا کر دینا واں۔ یہب لمن یشاء اناثا، جدے تے میں رحمت کراں میں بیٹی دے دینا واں، میں بیٹیاں دینا واں۔ او جدے تے میں نعمت کراں، جنوں میں قوت دیواں۔ او اللہ فرماندے نے لوگوں، میں جدے تے رحمت کرنا بیٹی دینا، اور جدے تے نعمت کرنا انہوں پتر دینا۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔
میرے رب آندے نے بیٹی دیواں تے میں دیواں، بیٹا دیواں تے میں دیواں۔ او بیٹیاں بیٹیاں چ فرق نہ کریا کرو، بیٹیاں بیٹیاں چ فرق نہیں کرنا۔ بیٹی میں پہلے رکھیے کیونکہ رحمت میری بن کے آندی ہے، تھی میں بندیاں واسطے اپنی رحمت بنائیے، پہلے میں رحمت کرنا پھر میں اپنی نعمتاں نال نوازنا وا۔ بیٹی رب دی رحمت ہوندی ہے، پتر رب دی نعمت ہوندے نے، اے دھیاں بھی رب دا انعام ہے تے پتر بھی اللہ دا انعام نے۔ للہ ملک السماوات والارض یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجکم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اللہ آندے نے میں چاہواں تے تیاں پتر کٹھے دے دیواں، بیٹیاں بھی کسے نو دیواں، نال بیٹے بھی عطا کر دیواں، تے جنوں میں چاہواں میرا دل چاہے تے ساری زندگی کوئی روندا رہ جائے، دعاواں منگدا رہ جائے، میں نہ بیٹی دیواں نہ بیٹا دیواں۔ اس آیت دی تشریح مولانا عبدالغنی رحمت اللہ علیہ کیتا کر دیتے ہیں۔ سید عبدالغنی رحمت اللہ علیہ کاموں کی جمعہ پڑھا رہے سن تے انج جمعہ پڑھا دیاں انج سجے نظر ماریے تے ویکھیاں ایک او بندہ بیٹھا ہے انہاں دا نمازی تے مقتدی، او بندہ بیٹھا ہے جدے کول بیٹیاں ہی بیٹیاں سن، انج کھبے ویکھیاں تے ایک او بیٹھا ہے جدے کول بیٹے ہی بیٹے سن دے، تے سامنے ویکھیاں ایک او بھی بندہ بیٹھا ہے جدے کول بیٹیاں تے بیٹے سن دے۔ اس آیت نو پڑھیا کر دیتے آندے للہ ملک السماوات والارض یہب لمن یشاء اناثا، انج سجی سائڈ تے اشارہ کر کے کہندے یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا۔ پھر اگلا ٹکڑا آخری پڑھ دیتے چھم چھم رو پیندے کہندے وَیَجْعَلُ مَن یشاء عقیما۔ وہ جنوں رب چاہتا ہے دھیاں دیندا ہے۔ اور میرے بھائی سامنے میاں آصف صاحب میرے نال تشریف لے آئے نے، رب بیٹیاں ہی بیٹیاں دتیاں نے، بیٹا کوئی نہیں دیتا، بیٹیاں نال بڑی محبت کردے نے، اللہ نے صرف دھیاں ہی دتیاں نے، اے میرے رب دیاں مرضیاں نے، وہ اپنی رحمتاں جی میں چاہے کر سکتا ہے۔ اللہ اکبر۔ اینج کہندے جنوں چاہے رب بیٹیاں دے وے، جنوں چاہے رب بیٹے دے وے، جنوں چاہے رب دھیاں پتر دے دے وے، پھر اپنے من اشارہ کر کے کہندے جنوں چاہے رب نہ دھی دے وے نہ پتر دے وے، کیونکہ سید عبدالغنی شاہ دی اپنی اولاد دے ہے، کوئی نہیں سی بے اولاد سن، تے رو پیندے آندے وَیَجْعَلُ مَن یشاء عقیما۔ میرا رب جنوں چاہے اولاد نہیں جے دیندا، یہ تے میرے اللہ دیاں مرضیاں۔ میرے رب نے اپنے نبی نو بھی یکے بعد دیگرے 4 بیٹیاں دیتیاں سن، اور 4 بیٹیاں دے اندروں میں اگر ہر بیٹی دا الگ تذکرہ کراں تے بات بڑی لمبی ہو جائے گی۔ میں چاہنا میں سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہرا میرے پیغمبر دیو بیٹی جدے واسطے میرے آقا فرمایا کر دے سن فاطمہ سیدہ تو، میرے پیغمبر اپنی چھوٹی بیٹی دا نام لے لے کے فرماندے سن الفاطمہ تو بذات منی، کائنات دے لوگو اے میری بیٹی فاطمہ میرے دل دا ٹکڑا جے، آ میری بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، میری بیٹی فاطمہ میری اکھیاں دا چین ہے، میری بیٹی فاطمہ میرے دل دا سرور ہے، میری بیٹی فاطمہ میری اکھیاں دا نور ہے۔ ایک قدرت اللہ دی قدرتی نظام ہے، بیٹا چھوٹا ہوئے یا بیٹی چھوٹی ہوئے ماپیاں نو دے نال محبت زیادہ ہویا کر دیئے۔ میرے پیغمبر نو اپنی چھوٹی بیٹی
نال بڑا ہی پیار ہے، اللہ دے پیغمبر دی بیٹی نو اپنے ابو نال بڑا پیار ہے، بیٹی نو بابے نال بڑا پیار، باپ نو بیٹی نال بڑیاں محبتاں سن، بڑیاں ہی شفقتاں سن نہ میرے پیغمبر نو۔ اور دی دلیل کی ہے مکہ پاک دے اندر ایک دن میرے پیغمبر دی پیاری لگتے جگر سیدہ فاطمہ الزہرا چھوٹیاں جیاں نے میرے نبی کو لائیاں آکیاں دیاں نے بابا ابو جی میرا گناہ کوئی نہیں ہے، میری غلطی کوئی نہیں ہے، میں نو ابو جال نے تھپڑ مارے آئے، انہیں میرے چہرے تے تھپڑ مارے آئے۔ اماں جی فاطمہ رو رہیاں نے اے میں آندیاں نے بے بابا میرا تے گناہ ہی کوئی نہیں، میں آ رہی سا انہیں میں نو روک کے تھپڑ مارے آئے۔ میرے پیغمبر آندے نہیں بیٹا تیرے بابے کو لجے پوجاں کوئی نہیں دیا، اجے میں انہاں دا مقابلہ نہیں کر سکدا، تو اینج کرنا اپنے چاچے ابو سفیان بن حرب کول چلی جا، جا کے انہوں سنیا دیویں انہوں کمی چاچا مینو میرے ابو نے بھیجے آئے، ابو جال نے میرے منہ تے بغیر وجہ تو میرے چہرے تے تھپڑ مارے آئے۔ میرے پیغمبر دی دی فاطمہ گئی نا ابو سفیان کول، حضرت فاطمہ روندیاں گئیاں آنسو بہاکیاں دیاں نے وے چاچا مینو میرے بابے محمد صلی اللہ علیہ وسلم نے بھیجے آئے، میرے ابا جی نے کلے آئے اور میں شکایت لے کے آئیاں، ابو جال نے میرے چہرے تے بغیر غلطی تو تھپڑ مارے آئے، میرا تے گناہ کوئی نہیں ہے۔ حضرت فاطمہ دی گل سنی نا ابو سفیان اٹھ کے کھڑے ہو گئے، نال ٹور پہنے ابو جال بیٹھا ہے اپنے دوستاں یاراں اندر، جا کے انہوں جھڑکاں دیتیاں نے آندے نے بد نصیبہ بیٹیاں تے سانجیاں ہویا کر دیاں نے، تیاں دا کی گناہ ہے تو اس پیاری بچی نو کیوں تھپڑ مارے آئے؟ تے نال آندے نے بیٹا فاطمہ اینج کرنا تو اپنے بدلہ لے لے، تو اے دے منہ تے تھپڑ اوویں ہی مار جویں نے تینوں مارے آئے۔ اماں جی فاطمہ نے تھپڑ ماریا تے واپس آ گئیاں، خوش ہو کے آئیاں تے آندیاں نے بابا جی انہیں چاچے ابو سفیان نے ابو جہل دے منہ تے تھپڑ بھی میرے کولو مروایا ہے، یعنی میں نو بدلہ بھی لے کے دیتا ہے، انہوں جھڑکاں بھی دیتیاں نے۔ فرمایا بیٹا تو خوش ہو گئی ہے؟ ہاں بابا جی میرے دل نو سکون پہنچے ہے۔ میرے پیغمبر نے ہاتھ چوک کے فرمایا اللہ تو ابو سفیان نو ایمان دی دولت دے دیں، اللہ تو ابو سفیان تے رحم کر دیں۔ اے سی میرے پیغمبر نو اپنی بیٹی نال محبت دعا دیتی ہے تے بیٹی نو بابے نال محبت کتنی کوئے۔ اللہ اکبر۔ سیدنا عبداللہ ابن مسعود فرماندے نے میں چھوٹا جنہ ساتے مکے اندر قد بھی چھوٹا تے پنڈلیاں بھی بریک بریک سن، حضرت سیدنا عبداللہ بن مسعود چھوٹے جے قد دے صحابی آندے نے ایک دن اللہ دے پیغمبر میں ویکھیا تے بیت اللہ چ نماز پہ پڑھ دے نے، میرے پیغمبر سجدے دی حالت نے تے اللہ اکبر ابو جال نے ایک بے ایمان آکھیا انہیں لے آ کے میرے پیغمبر دے کمر مبارک دے اونٹ دی اوجڑی رکھ دیتی ہے، اونٹ دی گندی اوجڑی میرے پیغمبر دی کمر مبارک تے رکھ دیتی ہے۔ میرے آقا سجدے دے اندر نے سیدنا عبداللہ دے نے میں چھوٹا سا اور میں کمزور ساندا، میرے کو اوجڑی اٹھائی نہیں سی جاندی، میں گیا تے میری نظر پئی حضرت فاطمہ الزہرا تے، میں کیا بی بی فاطمہ تیرے بابے دی کمر تے بیت اللہ دے اندر کافراں بے ایماناں نے انہاں مشرکاں نے اوجڑی رکھ دیتی ہے اونٹ دی، اور اللہ دے پیغمبر تے سجدے چی پہنے۔ مکے دیاں گلیاں دے اندر البدایہ بنہایا دے اندر لکھے ہے میرے پیغمبر دی بیٹی انج دوڑ دی آ رہی ہے، اللہ دے پیغمبر دی دھی حضرت فاطمہ میرے پیغمبر دی بیوی سیدہ خدیجہ فوت ہو چکیاں
سن میرے پیغمبر دی بیٹی اللہ اکبر دوڑ دی آ رہی ہے اماں جی فاطمہ رو کے آ رہی نے روندیاں روندیاں بیت اللہ جائیاں اے جب حضرت عبداللہ آندے نے میں نال لگیا میرے پیغمبر دی کمر تو اوجڑی اتاری ہے اوجڑی اتار کے اللہ دے پیغمبر دی کمر تو پیچھے سٹی ہے آپ اٹھ کے بہ گئے نے میرے پیغمبر سجدے جو سر چکے ہے تے تشہد اندر نے نبی علیہ السلام جلدی جلدی نماز مکمل کیتی ہے تے اماں جی فاطمہ نے انج کر کے ہاتھ آسمان مننے چک دیتے نے بیٹیاں کولوں کدو برداشت ہوندا اگر بابے نو کوئی تکلیف پہنچ جائے ماپیاں دے دکھ دھیاں کولوں نہیں جے برداشت ہوندے میرے پیغمبر دی بیٹی ہے تے آندی اللہم احسہم عددا واحسسہم بعددا اللہ انہاں نو گن لے اللہ جنہ میرے بابے نو تنگ کیتا ہے اللہ جنہ میرے ابو نو دکھ دیتے نے اللہ انہاں سارے ظالماں نو نشان عبرت بنا دے اللہ انہاں نو جہنم رسید کر دے میرے پیغمبر دی تھی بددعاواں کیتی جاندی ہے آپ نے جلدی نال سلام پھیر کے بیٹی دے ہاتھ پھڑ لے نے فرمایا بیٹا انہاں دے حق اندر بددعا نہ کری بیٹا دھیاں دیاں دعاواں رب موڑ دا نہیں دا دھیاں دیاں دعاواں رب موڑ دے نہیں دے بیٹا انہاں دے حق جتے تیرا بابا روز دعاواں کردا ہے بیٹا انہاں دے حق اندر بددعا نہ کری جناب عبداللہ بن مسعود آندے نے بددعا ہو چکی ہے حضرت فاطمہ دے منہ لفظ نکل چکے سن دے اللہ اکبر اور بدر دے مار کے اندر اے جننے ہوتے بیٹھے سن سارے دیاں لاشاں تڑپ رہیاں سن یہ سارے ہلاک ہو چکے سن دے میرے پیغمبر فرما رہے سن انہوں بدر دے کنویں چ کھچ کے سٹ دیو اے جہنم رسید ہو چکے نے وہ کنویں چ سٹ کے میرے پیغمبر فرما رہے سن جیڑا میرے ذریعے رب نے تواڈے نال وعدہ کیتا سی اوتے پہنچ چکے جے کہ نہیں صحابہ پوچھیا سونیا گل کی فرمایا میرے رب مینوں حکم دیتا انہاں نوں دسو اج تواڈی سن لین گے انہاں نوں دسو جہنم چ پہنچ چکے جے کہ نہیں اے جہنم رسید ہو چکے نے یہ اماں جی فاطمہ دیاں دعاواں سن بیٹی نو باپ نال بڑی محبت ہے میرے پیغمبر نو اپنی بیٹی نال محبتاں سن آپ اپنی بیٹی دے ایویں پیشانی تے بوسہ دیا کردے سن میرے آقا اپنی بیٹی نال محبت کردے سن دے اور بیٹی اللہ دے پیغمبر دی پروان چڑھ دی جا رہی ہے اے میرے پیغمبر دی دھی تے جوان ہو رہی ہے آپ آخر مکہ مدینہ منورہ آ گئے نے بیٹیاں بھی پیچھے مدینے منورے آ گئیاں میرے نبی دیاں 3 دھیاں مدینہ منورہ آئیاں نے اللہ اکبر اور سب تو چھوٹی بیٹی دا آخر ویلا آیا جدو میرے پیغمبر دی دھی جوان ہوئی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وہ بیٹیاں والے ہو جان دیو نا آندے نے بیٹی گھر پیدا ہوئے تے ماپیاں نو فکراں پہ جاندیاں نے بیٹی پیدا ہوندیاں ہی لوگ پہلے گلاں کیتا کردے سن سیانے کہندے بیٹی جم دیاں ہی جوان ہوندی ہے بیٹے جم دیاں ہی جم بہادر تے شیر ہوندے نے اے مثالاں دتیاں جاندیاں سن کہ ماپیاں نو بیٹیاں دے پیدا ہوندیاں ہی جوانی تک دیاں فکراں پہ جاندیاں نے میرے پیغمبر دی بیٹی جوان ہوئی ہے آقا علیہ السلام کول حضرت ابو بکر صدیق آئے نے البتایا ورنہ آیا دے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے حضرت ابو بکر آکے آمدے نے سونیا تسی اپنی بیٹی دا رشتہ مینوں دے دیو میرے پیغمبر فرماندے نے ابو بکر مینوں رب دے حکم دا انتظار ہے حضرت عمر آکے پوچھ دے نے سونیا میرا دل چاہندا ہے پاک پیغمبر دے نال میرا رشتہ جڑ جائے تسی اپنی بیٹی فاطمہ دا رشتہ مینوں دے دیو میرے پیغمبر آندے نے عمر یار مینوں اللہ دے حکم دا انتظار ہے حضرت ابو بکر عمر سمجھ گئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سانو جواب دے دیتا ہے میرے پیغمبر دے دوویں یار حضرت علی نو ایک دن ملے تے کہندے نے علی تو ہی اللہ دے پیغمبر کولو جا کے انہاں دی بیٹی دا رشتہ پوچھ لے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ
میرے پیغمبر کول آئے نے، آقا کول آ جاندے نے، میرے پیغمبر دے سامنے آ کے شرماندیاں ہویا نیوی دھون کر کے سر نیواں کر کے بہ جاندے نے۔ میرے پیغمبر فرماندے نے علی مینوں لگدا ہے میری بیٹی دا رشتہ پوچھن واسطے آیا ہے۔ علی اہلا و سہلا و مرحبا، علی تیرا نام مبارک ہوے۔ حضرت علی نو نال میرے پیغمبر آندے نے علی میں شام نو مشورہ کر کے تینوں دساں گا۔ حضرت علی واپس چلے گئے، میرے پیغمبر اٹھے نہ اپنی بیٹی کول چلے گئے۔ او بیٹیاں والے آؤ قانون سمجھیا جے، بیٹیاں بیٹیاں دے رشتے سمجھن دا قانون میرے پیغمبر دیتا ہے۔ آپ نے اپنے گھر آئے نے، آ کے فرماندے نے میری بیٹی فاطمہ میں تیرے واسطے علی دا رشتہ پسند کر کے آیا ہاں۔ حضرت فاطمہ خاموش نے، میرے پیغمبر قانون بنا دیتا ہے۔ سیدہ فاطمہ زہرا دی خاموشی قانون بنا دیتی ہے۔ فرمایا اگر کسے ماپے اپنی بیٹی کولوں او دی رضا مندی پوچھن تے کواری بیٹی خاموش ہو جائے تے او دی رضا مندی ہے، بیٹی خاموشی دا اظہار کرے تے بیٹی دی رضا مندی سمجھی جائے گی۔ اے میرے پیغمبر دی بیٹی فاطمہ تے قانون تے شریعت بن رہی ہے۔ میرے پیغمبر اپنی بیٹی نو پوچھے ہے تے بیٹی خاموش ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے میری دی فاطمہ میں تیرے لیے علی نو پسند کیتا ہے، علی کول مال کوئی نہیں۔ او بیٹیاں والے ہو ذرا دھیان کرے آجے، بیٹیاں دے رشتیاں دا انتخاب کر دے ہو، بیٹیاں واسطے رشتے لب دے ہو۔ مال ویکھیا جاندا ہے، دولت ویکھی جاندی ہے، گھر بار ویکھیا جاندا ہے، کدی تیر نہیں جبیندے۔ میرے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ زہرا واسطے رشتہ ویکھیا ہے، آپ نے اپنی بیٹی دے رشتے دا انتخاب کیتا ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے میری دھی فاطمہ میں تیرے لیے جڑا رشتہ ویکھ کے آیا ہاں، میرا علی غریب ضرور ہے، او دے کول دنیا دا مال کوئی نہیں، او دے کول دنیا دیاں دولتاں کوئی نہیں، او دے کول تے شاید اپنا گھر بھی کوئی نہیں۔ حضرت علی غریب ضرور ہے، میں علی دیاں دولتاں نہیں ویکھیاں، میں علی دا دین ویکھ آئی۔ میرا علی دین والا ہے، ایمان والا ہے، اے علی اللہ دا پیارا ہی، میں تیرے واسطے علی دا انتخاب کیتا ہے۔ میرے پیغمبر دی بیٹی خاموش ہے، رشتے دی ہاں سمجھی گئی ہے۔ میرے پیغمبر نے حضرت علی نو ٹائم دے دیتا ہے کہ فلاں دن تیاری کر کے آ جاؤ بارات لے کے۔ حضرت علی دولہا بن کے میرے پیغمبر دے گھر آ رہے نے، اور آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی واسطے گھر حکم دیتا ہے میری دھی نو تیار کر دیو، اینو دلہن بنا دیو۔ مہنگا لہنگا نہیں دا، اس ویلے پرانے ہی کپڑے میرے پیغمبر دی بیٹی کول، میرے نبی دی دھی کول پرانے کپڑے سن دے۔ آپ دے او ہوئی بیٹی دے پرانے کپڑے دھو کے ہی سکا کے پہنا دیتے گئے نے، بیٹی نو دلہن بنایا گیا ہے۔ تے جس ویلے بیٹی تیار ہوئی ہے، رخصتی دا ویلا آیا ہے، اللہ دے پیغمبر دی دھی سیدہ فاطمہ زہرا کسے کول بیٹھیاں کہہ دیتا کاش حضرت خدیجہ اج زندہ ہوندیاں، کاش حضرت خدیجہ اج زندہ ہوندیاں، بڑے چاواں نال بیٹی رخصت کر دیا۔ میرے پیغمبر دی بیٹی نو امی دی یاد آ گئی ہے، جس ویلے ماں دی یاد آئی ہے تے زارو کی تار رون لگ پئیاں نے۔ میرے پیغمبر نو کسے دسیا کہ حضرت فاطمہ تے روئی جا رہیاں نے۔ پاک پیغمبر آئے، فرمایا بیٹا کیوں روندی ہے، بیٹا کیوں پریشان ہے؟ حضرت فاطمہ زہرا فرماندیاں نے بابا اج امی دی یاد آ گئی ہے۔ میرے پیغمبر بھی رو کے آندے نے خدیجہ تے خدیجہ ہی سی، اج واقعی خدیجہ دی کمی محسوس ہو رہی ہے، پر میرے پیغمبر اپنی بیٹی دے سر تے دستے شفقت رکھ کے فرمایا بیٹا میں تینوں امی والا بھی پیار دیاں گا، میں تینوں باپ والا بھی پیار دیاں گا، بیٹا تو تے میرے دل دا ٹکڑا ہے، بیٹا تو تے میرے دل دا چائن ہے،
جس ویلے بیٹیاں رخصت کیتیاں جاندیاں نے، اے جناب 18-20 سال دا عرصہ اپنے بابے دے گھر اندر گزارن تو بعد دھی جدوں ٹردی ہے اپنے بابے دا گھر چھڈن لگ دیے تے رون لگ پیندی ہے، کتے بابا رو رہا ہوندا ہے، کتے اماں رو رہی ہوندی ہے، بابا بھی روندا ہے، ماں بھی روندی ہے، اے اج کیوں بے روندے نے؟ تے بیٹی روندیاں آندی کیے چلو اب پوچھ لو آنسو گلے شکوے مٹا ڈالو، چلو اب پوچھ لو آنسو گلے شکوے مٹا ڈالو، ہوئی ہم سے خطا کوئی تے دل سے وہ بھلا ڈالو، جدائی پر ہی قائم ہے یہ نظام زندگانی بھی، بچھڑ جاتا ہے ساحل سے گلے لگ لگ کے پانی بھی۔ میرے پیغمبر دی بیٹی رخصت کیتی جا رہی ہے، اللہ دے پیغمبر دی تھی اللہ دی طرف رحمت بن کے آن والی، تے بابے نال ہے ہی محبت بڑی، حضرت فاطمہ نو ابو نال پیار بڑا ہے، تے میرے پیغمبر نو اپنی بیٹی نال پیار بڑا ہے، تے میں تیرا ذوق تازہ کراں ایک دو جملے اللہ اکبر بیٹی واسطے۔ اللہ دے پیغمبر نے بال دسے ہے بیٹیاں نال محبت دا ڈھنگ تے سلیقے سکھائے نے اپنی امت نو، اور دسیاں لوگو اللہ دی رحمت ہوندیاں نے بیٹیاں، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے بیٹیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کر دیاں، او ماں نال وفاواں کر دیاں، بابا لی دعاواں کر دیاں، ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پرونیاں ہوندیاں نے، نا شکوہ کرن تقدیراں دا، او تیاں کدے شکوے نہیں کر دیاں، نا شکوہ کرن تقدیراں دا، بڑا مان انہاں نو ویراں دا، نا شکوہ کرن تقدیراں دا، بڑا مان انہاں نو ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، آندیاں لے کے رحمتاں بھی بابا لی رزق چ برکتاں بھی، بڑیاں ہی خوش قسمت ہوندیاں نے۔ تے اگلی بات بڑی کمال کیتی ہے، کہندے جد ڈولی وچ بہ کے ٹر جاندیاں نے، بیڑا سنجا کر جاندیاں نے، او جد ڈولی وچ بہ کے ٹر جاندیاں نے، بیڑا سنجا کر جاندیاں نے، اے تے بیڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اے میرے پیغمبر دی بیٹی بھی آخر ڈولی چ بہ کے اج جناب بابے دے گھروں جان لگی ہے، روندیاں روندیاں جا رہیاں نے، میرے پیغمبر نے دستے سب کو سر تے رکھے ہے، فرمایا بیٹا تو علی دے گھر جانا، میں تیرے پیچھے آ رہا ہاں۔ میرے پیغمبر بیٹی دے گھر پیچھے پیلے اسے ویلے ہی چلے گئے، تے جا کے بیٹی دے گھر کھڑیاں ہو کے انج دعا کیتی ہے، اللہ میری دھی دے گھر اندر برکتاں پا دے، اللہ اس جوڑے دی آپس محبت پیدا فرما دے، اللہ انہاں دے
گھر اندر رحمتاں کر دے۔ اے میرے پیغمبر اپنی بیٹی تے دماد واسطے دعاواں کیتیاں نے، میرے پیغمبر اتوں واپس آ گئے، میرے پیغمبر دی جی اپنے شوہر دے گھر چلی گئی ہے۔ اگلا دن ہویا تے صبح سویری میرے پیغمبر پھر چلے گئے، اپنی بیٹی دے گھر اندر چلے گئے۔ انج روز ہی جاندے نے میرے پیغمبر، اکثر ہی جاندے تے حضرت فاطمہ دے دروازے تے اماں جی فاطمہ دی زیارت کر کے میرے پیغمبر واپس آ جاندے۔ میرے پیغمبر نو اپنی بیٹی نال محبت بڑی ہے، بیٹی آندی تے پاک پیغمبر اٹھ کے کھڑے ہو جاندے، کھڑے ہو کے اپنی بیٹی دا استقبال کردے۔ میرے پیغمبر اپنی دھی فاطمہ دی پیشانی تے بوسہ دیندے، میرے پیغمبر اپنی بیٹی نو اپنی جگہ تے بٹھا دیا کردے، بڑیاں محبتاں کردے اپنی دھی فاطمہ دے نال، اپنی بیٹی دے نال بڑا ہی پیار کردے میرے پیغمبر۔ اور لوگاں نو میرے پیغمبر درس دے کے گئے نے، لوگوں دھی ہووے تے متھے وٹ نہیں پانا چاہیے، پتر ہووے تے او دے تے بڑا فخر کردا ہے، مٹھائیاں ونڈدا ہے، عقیقے کردا ہے تے پارٹیاں کردا ہے۔ جے بیٹی ہووے تے نا ہی نہیں لیندا انجے جویں نو شرم آندی ہے، حالانکہ اللہ دا قرآن کہہ رہا ہے للہ ملک السماوات والارض یہب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ میرے پیغمبر تے سینہ پاک تے قرآن اترے ہے، اللہ دے نے لوگوں بیٹیاں بھی میں دینا ماں، بیٹے بھی میں دینا ماں، بیٹیاں نال محبتاں کریا کرو، بیٹیاں بڑے نرم مزاج والیاں ہوندیاں جے، ماپیاں نال بڑیاں شفقتاں کرن والیاں ہوندیاں نے، بیٹیاں کولوں والدین دے دکھ تے صدمے برداشت نہیں جے ہوندے، اور ماپیاں کولوں دھیاں دے دکھ برداشت نہیں جے ہوندے۔ اور نوجواناں کی پتہ ہے تینوں، اکثر ویکھیا بڑھیاں ماپیاں نو، مینوں ایک وہ بھی بندہ یاد ہے، ایک وہ بزرگ جدے نال ملاقات ہوئی ہے، امامت کرواندیاں امامت چھڈ دتی ہے۔ میں پوچھیا بزرگو ساری زندگی امامت کردے رہے ہو، ہن مسجد کیوں چھڈ دتی جے؟ تے رو کے کہن لگے بیٹا گل اے وے، اصل مسئلہ اے وے میں اکثر ہی نماز بھول جانا ماں، اکثر نماز مینوں یاد ہی نہیں رہندا میں کنیاں رکھداں پڑھ لیاں نے، کدے میں قرات بھول جانا کدے سجدہ بھول جانا۔ میں کیا انہیں بھولن دی وجہ کی ہے؟ بابا جی گل کی ہے؟ کہن لگا پتر رب مینوں بیٹیاں دتیاں نے، میریاں چار دھیاں نے تے میریاں دھیاں اپنے گھراں دے اندر بڑیاں دکھی نے، میریاں بیٹیاں پریشان نے، میریاں بیٹیاں دکھی نے، انہاں دی غربت دے دکھ ویکھ کے انہاں دے بارے اکثر ہی میرا ذہن سوچدا رہندا ہے۔ میں سجدے جانا تے مینوں دھیاں دی یاد آ جاندی ہے، اکثر میں نماز پڑھنا تے میں دھیاں دے غم تو نماز ہی بھول جانا واں، اس واسطے امامت چھڈ دتی ہے، اس واسطے پیچھے آ گیا ماں۔ اے بیٹیاں دکھی ہون تے ماپیاں دی روح تک دکھی ہو جاندی ہے، جنہاں ماپیاں نو ساری زندگی کدے روندا نہیں ویکھیا، انہاں نو کدے ویکھو تے دھی نو دکھ آوے تے چھم چھم آنسو بہاندے نظر آندے جے، انہاں نو پوچھ کے ویکھو کہ بیٹی دا دکھ ماپیاں کولوں برداشت نہیں جے ہوندا۔ بیٹیاں والیو میرے پیغمبر دی تھی، اللہ دے پیغمبر نے مثال دے کے سمجھا دیتی ہے، حالانکہ شریعت نے بندے لی چار شادیاں جائز رکھیاں نے، پر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دوجی شادی دا ارادہ کیتا ہے۔ ابو جہل دی بیٹی کلمہ پڑھ لیا ہے، مسلمان ہو گئی ہے، حضرت علی او دے نال شادی دا ارادہ رکھ دینے، اماں جی فاطمہ ایک دن آئیاں تے رو کے آندیاں نے بابا میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر میرا شوہر دوجی شادی کرنا چاہندا ہے، بابا میرے کو یہ گل برداشت نہیں پی ہوندی، یہ گل میرے کو گوارا نہیں دی، میرا شوہر دوجی شادی کرتا ہے۔ میرے پیغمبر نے حضرت علی نو پیغام بھیجے آئے، فرمایا علی نو جا کے سنیا دے ویو، لوگو علی نو جا کے دسو صحیح مسلم اندر واقعہ موجود ہے، میرے پیغمبر آندے نے لوگو علی نو جا کے دسو
اگر انہیں ابو جہل دی بیٹی نال نکاح کرنا ہے تے پہلے میری بیٹی نو طلاق دے دے وے، کیونکہ نے میری بیٹی نو دکھ دیتا انہیں میں نو دکھ دیتا۔ جے میری بیٹی نو ایک گل برداشت نہیں ہے، میرے پیغمبر انج کر کے فرمایا ہے علی میں نو دوجی شادی تے اعتراض نہیں ہے، پر علی گل اے وے در میں نو اپنی بیٹی روندی نظر آندی ہے، علی دوجے پاسے او میرے دشمن دی بیٹی ہے، وہ اللہ دے دین دے دشمن دی بیٹی ہے۔ جس گھر اندر نبی دی بیٹی ہوئے اسے گھر اندر اللہ دے دین دے دشمن دی بیٹی، اے دوویں ایک گھر اندر کٹھیاں نہیں ہو سکدیاں۔ حضرت علی دوڑیاں آئے آ کے آندے نے سونیا مینوں معاف کر دیو، دوبارہ شکایت دا موقع نہیں ملے گا۔ جب تک سیدہ فاطمہ زندہ رہیاں نے سیدنا علی نے دوسری شادی نہیں جے کی تھی۔ میرے پیغمبر نے اپنی بیٹی نال اتنیاں محبتاں کیتیاں نے، اتنا پیار کیتا ہے۔ لوگوں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی دھی نال محبت دیاں مثالاں قائم کر دیتیاں نے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے گھر چ ایک دن بیٹی آئی ہے، اللہ دے نبی کو لا کے بہ گئی، آندی ہے ابو جی میرا دل چاہیا کہ مل کے کھانا کھائیے، اے میں ایک دسترخوان بچھایا ہے، میں ایک طریق دی کتاب جو پڑھ رہا ساں، وہ دیتے چھوٹے چھوٹے ٹکڑے نے روٹیاں دے، اے میں سکے ٹکڑے وہ بچھایا ہے۔ میرے پیغمبر سمجھ گئے کہ میری بیٹی دے گھر اندر فاقے نے۔ آقا علیہ السلام نے اپنی بیٹی دے سامنے بہ کے وہ ٹکڑے اٹھا کے کھا کے کیا بیٹا صبر کری، بیٹا صبر کری۔ تے میرے پیغمبر اپنی بیٹی دی تربیت فرما رہے نے، فرمایا یا فاطمہ تا بنت محمد صلی اللہ علیہ وسلم سلینی ما شیتی فی الدنیا لن تغنی عنکی من اللہ شیئا یوم القیامہ۔ میرے پیغمبر آندے نے او مسلمان نہ غور کری، میرے پیغمبر نے اپنی بیٹی دی تربیت کی تھی ہے، فرمایا میری بیٹی دنیا جو چاہنی اپنے بابے کو لو مانگ لیں، تیرا ابو تینو دے دے گا، تیرا ابو تیرے نال تعاون کرے گا، بیٹی جو چاہنی ہے تھے مانگ لے، لیکن نیک عمل کر کے آئی، بیٹی نمازاں پڑھ دی رہی، بیٹی نمازاں نہ چھڑی، بیٹی نیکیاں کرنیاں نہ چھڑی، اے مالی میرے پیغمبر آندے نے بیٹا عمل کر کے آئیں، کیونکہ کل قیامت نو عملہ تو بغیر اللہ دے دربار سے نجات نہیں ہو۔ مولا فرماندے نبی کے آ سن فاطمہ بیٹی، نبی کے آؤ میری ماما پہنا بھی سن لو، نبی کے آ سن فاطمہ بیٹی تے کری نہ چاوڑ میری، روز قیامت عملہ باجوں تے نہیں خلاصی تیری۔ بیٹا اے نہ کمی میں تے نبی دی بیٹیاں، بلکہ میرا بیٹا نمازاں قائم کر دی رہی، میرے پیغمبر دی بیٹی تہجد گزار بیٹی ہے۔ حضرت علی فرماندے نے اللہ دے پاک پیغمبر دنیا تو رخصت ہو گئے، اماں جی فاطمہ اینا روندیاں رہیاں، فرماندیاں سن علی مینوں انج لگدا ہے کہ جنہ صدمہ تے غم مینوں اپنے بابے دے دنیا تو جان تے آیا ہے، اینا غم تے اینا صدمہ مینوں آج تک کدے نہیں آیا، مینوں اینا غم آیا اپنے ابو دے دنیا تو جانتے، اگر اینا صدمہ سورج تے آ جاندا تے او سیاہ ہو جاندا، اگر اینا پہاڑاں تے ڈال دیتا جاندا تے ریزہ ریزہ ہو جاندے، او یار جدا بھائی بھی دنیا تے کوئی نہ ہوئے۔ حضرت فاطمہ دے بھائی بچپن چ فوت ہو گئے سندے، اماں جی فاطمہ دیاں بہناں میرے پیغمبر دی زندگی چ دنیا تو چلیاں گئیاں، ایک باپا ہی تے ایسی جڑا ماں باپ والی تے بہناں بھراواں والی محبت کرن والا، اج او بھی جدوں دنیا تو گیا ہے نا، میرے پیغمبر دی تھی ایویں روندی رہی ہے، نا جناب مسکرانا ہی چھڈ دیتا ہے، ہسنا ہی چھڈ دیتا ہے۔ میرے پیغمبر دی تھی نے تاریخاں والیاں لکھیا ہے پیغمبر دی تھی 6 ماہ زندہ رہی ہے، پر 6 ماہ پیغمبر دی بیٹی مسکرائی نہیں ہے، ایویں صدمے تے غم اندر منجی نال منجی
بن گئی ہے۔ حضرت علی آندے نے میں اکثر آ کے بینا نی فاطمہ تو تے ہسنا مسکرانا ہی چھڑ دیتا ہے۔ لوگ آندے نے شاید حضرت فاطمہ نو یرکان ہو گئی ہے۔ حضرت فاطمہ دیاں نے مینوں کچھ نہیں ہویا، صرف مینوں اپنے بابے دا صدمہ تے او دی جدائی دا غم ہے۔ اینا صدمہ اینا غم ہے۔ اللہ اکبر اللہ۔ باپ نو دکھ آوے تے بیٹیاں کولو برداشت نہیں ہے، جے بیٹی نو دکھ آوے تے بابے کولو برداشت نہیں ہے۔ اور مینوں ایک صاحب دی بات یاد آ گئی ہے، فرمایا کر دے سن دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دھیاں دے، دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دھیاں دے، پوچھ جا کے انہاں نو جیڑے دکھی انہاں جیاں دے، دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دھیاں دے، پوچھ جا کے انہاں نو جیڑے دکھی انہاں جیاں دے، دکھ اور جیڑے دکھی انہاں جیاں دے، ماپیاں دے گھر پیر رکھن تے ہنجو نے بہاندیاں، ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں، رحمت سمجھ کے ماپے دھیاں نو نے پال دے، بڑی محبت نال رکھ دے سنبھال کے، رحمت سمجھ کے ماپے دھیاں نو جے پال دے، عزت تو کیر انہاں دی رکھ دے سنبھال کے، بابل دا گھر چھڑ ایک دن اگے ٹر جاندیاں، دھیاں گر ماپیاں دے رحمتاں نے گندیاں، ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں، تے میرے پیغمبر دی بیٹی نو اینا صدمہ بابے دا، ابو جو چلا گیا ہے تے باپ نال محبت بھی انوکھی ہوندی ہے اولاد نو، باپ زندہ ہووے فکر ہوندا نہیں اولاد نو، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو، ان باغ دیاں بوٹیاں نو نہ سکامی ربا، باپ دا بچھوڑا تو کسے نو نہ پامی ربا، دھیاں دا پت رون او دھیاں تے پت روندے، جدو باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے، حوصلے یتیماں دے تو آپے ہی ودھاویں ربا، باپ دا بچھوڑا تو کسے نو نہ پاویں ربا، یتیم نہ مانے روون یتیم رمانے رو رو ہو کے لیندے نے، بچے او اپنے بابے نال جدو لاڈ لڈاؤندے نے، آنسو یتیماں دے تو آپے ہی سکامی ربا، او جا کے ویکھنا فیس بک تے ایک ویڈیو وائرل ہوئی ہے، ماں باپ نظر نہیں آئے، ایک چھوٹی جی بچی ہے سراب اندر سارے بہ گئے نے، اینج پانی چ پھر رہی ہے، اپنے بابے نو تلاش بھی کر دیے، اپنے ابو نو بھی لب دیے، کدی میں منہ پانی چ ڈوب دے تے کدی باہر کٹ دیے، نکے نکے بچے کئیاں دے ماپے رڑ گئے تے کئیاں دے بچے رڑ گئے، کئیاں دیاں بیٹیاں دیاں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں دیاں لاشاں، اللہ میری توبہ کدے ویکھیا کر انہاں غریباں دے مننے، کدی ماڑیاں مننے ویکھیا کرنا، اے میرے پیغمبر دے بیٹیاں بیٹے، میرے پیغمبر نے اپنی بیٹی دی تربیت کیتی سی، میرے نبی دی دھی دے دروازے تے بھی ایک مہمان آیا ہے، او بھی ایک جناب فقیر آوے تے کدے خالی نہیں سی موڑ دیاں، کدے انہوں خالی پکھے نو نہیں سی جان دے دیاں، او میری ماما پہنا ویکھو نا، آج دنیا تے پاکستان اندر، آج پاکستان اندر حالات کنج دے تے کس طرف جا رہے نے، آج اسی دنیا دے مال اندر مارو مار پہ کرنے آ، ایک پاسے میں نو نظر آندہ ہے، کدے میرے پیغمبر دی تھی دا دکھ سامنے رکھیے، آج او ماپے نظر آندے نے جڑے حضرت فاطمہ
دی طرح وہ بیٹیاں بیچاریاں دیاں اولاداں رڑ گئیاں، مال رڑ گئے، گھر بار رڑ گئے، ایویں یتیم نمانے کلے کلے روندے پھردے نے، جی نال جی نہیں پیارا لدا۔ اللہ میری توبہ، اج اگر اللہ موقع دے وے تے ایسے دکھیاں دا سہارا بن جائیں، انہاں دیاں خدمتاں کر جائیں نا۔ میرے پیغمبر دی بیٹی مننے آ میں تیری توجہ لے جاواں، اما جی فاطمہ اونے دن روندیاں روندیاں ایک دن نا حضرت علی آئے تے کہندے جدوں میں گیا تہجد دے ٹائم حضرت فاطمہ مصلے تے بیٹھیاں سن، ساری رات حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا بیماری دے نال بخار دے نال کرلاندیاں رہیاں نے۔ جدوں میں گیا مصلے تے بیٹھ کے تہجداں پڑھ رہیاں سن، جدوں میں واپس آیا تے چکی تے آٹا پیس رہیاں سن۔ میں پوچھیا نے میرے پیغمبر دی بیٹی ساری رات طبیعت خراب رہی ہے، اگر آٹا نہ پیس دی میں آپ آ کے پیس لیندا۔ اما جی فاطمہ دیاں پہلے اپنے رب دے حقوق پورے کر رہی ساں، ہون میں اپنے خامن دے حق ادا کر رہی ہاں۔ وے علی میرے کول بیٹھ جاؤ، میریاں چند گلاں سن لو۔ اما جی فاطمہ نے اپنے بچیاں نو نہلایا دلایا تے انہاں نال پیار کیتا ہے، رو رہیاں نے تے اپنے بیٹیاں دے نال پیار کر رہیاں نے۔ حسن و حسین بھی رو رہے نے، بیٹی زینب بھی رو رہی ہے۔ اما جی فاطمہ آندیاں نے میرے بچیو اج میرے نال پیار کر لو، شاید تہاڈی امی دوبارہ تانوں نظر نہ آوے۔ حضرت علی آئے نے، آ کے آندے نے آپ بھی رو رہیاں ہو، بے بچیاں نو بھی رلا دئیاں جے، گل کیے اما جی فاطمہ آندیاں نے بے علی مینوں لگدا ہے شاید میں اج دنیا تو چلی جاواں۔ راتی مینوں خواب چ میرے ابو دیاں زیارتاں ہوئیاں نے، میں اپنے بابے دی جدائی دے اندر بڑی پریشان ہاں۔ میرے بابے نے دنیا تو جان لگیا مینوں آکھیا سی بیٹا سب تو پہلے تیری میرے نال ملاقات ہوئے گی، اج مینوں لگدا ہے ابو دی ملاقات دے ٹائم آ گئے نے، میں دنیا تو جان والی ہاں۔ اللہ اکبر کبیرہ نال فرمانے نے علی زندگی تیرے نال گزاری ہے، کٹھے رہندے ہاں کوئی غلطی خطا بندے کولو ہو جاندی ہے، تو میرا شوہر ہے اجر خو شوہر ناراض ہون، او میریاں ماما بہنا ذرا مسئلہ پلے بن لو، آج ایویں نہیں رب نے جنتی عورتاں دی سرداری عطا کیتی ہے، میرے پیغمبر نے بیٹی دی تربیت کیتی ہے، میرے نبی دی تھی آندی علی زندگی گزاری ہے، اگر کوئی غلطی ہو گئی ہوے تے مینوں رب دی رضا لی معاف کر دیں۔ وے علی میرا جنازہ میری میت زیادہ دیر کر نہ رکھی، میرا جنازہ آپ ہی پڑھا لیں، کوشش کری میرے جنازے دے نال رات نو کوئی لیٹ لے کے نہ جائیں، کسے غیر محرم دی میت نظر میرے میں جناب چار پائی تے بھی نہ میری میت تے نہ پوے۔ اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا 6 ماہ زندہ رہیاں تے آخر صحیح صدمے چ دنیا تو رخصت ہو گئیاں، اج قبرستان تک پہنچائیاں گئیاں، گل مکمل ہو گئی جے۔ حضرت فاطمہ الزہرا نو قبر چ رکھن تو پہلے ایک صاحب دل نے قبر نو آواز مار دیتی تے آندا اے قبرے تو جان دی نہیں ہے، آ میت کس دی آئی، اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی، آیا طرف قبروں آوازہ سن تو بھی میرے بھائی، حسبہ نسبان دی لوڑ نہیں مینوں ایتھے عملہ نال رہائی۔ یار زندگی دنیا تے اونا دی ختم ہو گئی جڑے ایڈے ایڈے قیمتی انسان سن، میں تے تو کدو رہنا ہے، سارے آخر دنیا تو چلے جانا ہے۔ آج رب نے موقع دیتا ہے تے جتنا ہو سکتا ہے عمل کمال ہے، نیکیاں کمال ہے، عمل پلے بن لے، کل قیامت نو عملہ نال جان چھٹنی ہے، عملہ نال گل بننی ہے۔ فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا، جنہوں رب دی امید تے یقین ہے کہ رب دی ملاقات ہوئے گی، انہوں چاہیے نیکیاں پلے بن کے رب کو آئے، کوئی نیک عمل لے کے آئے۔ اللہ کو دعا ہے اللہ میرا توڑا بھلا فرمائے، جو سنیا سنایا دیتے عمل پیرا ہونے دی اللہ سعادت اور توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا